میرے پیغمبر دے غلام بن جاندے نے۔ اور سنیے میرے ویراں جدے کناں در قرآن دیاں آوازاں پہ گئیاں، او جناب انقلابی نہ بنیاں، اے سوال ہی پیدا نہیں ہوندان، اے تے بس مسلمانان اور پاکستان دیا مسلمانان ہون دے وقت دیا مسلمانان تو قرآن تو دور ہو گیا ہے، تو قرآن چھڑ دیتا ہے تے قرآن تو دوری اختیار کر کے جگہ جگہ تے ذلیل ہو رہے ہیں۔ ایک وقت سی میرے ویران جدوں لوگ قرآن والے سن او پکا سچا تو مسلمان سینا، او دو جناب تیری دشت بڑی سینا، او دو جناب تیرا روب بڑا سینا، اسی قرآن تو دور ساڑھے بچے اے قرآن تو دور نے۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ ایک بک انگریز بنائی ہے، دوجی بک دا نام قرآن نے، ایک بک وچ دنیا رل گئی ہے، دوجی بک تو دور انسان نے، ایک بک وچ بک نہیں غیرت دا، ایک بک وچ بک نہیں غیرت دا، دوجی بک وچ مقصد انسان نے، فیس بک اتھے نہیں کم ہونا جتھے کم ہونا قرآن نے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے، بے شمار لا تعداد درود و سلام سید الاولین والآخرین، امام القبلتین، امام المجاہدین، امام المتقین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، ساری کائنات دے سردار پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے خاص، دوستو بزرگو بھائیو، اللہ پاک دا بہت شکر ہے جس اللہ پاک نے اس گئے گزرے دور دے اندر، اس پر فطرن دور دے اندر اپنے گھر دے وچ جمع فرمایا ہے۔ دعا کرو اللہ پاک اپنی بارگاہ عالیہ اندر قبول و منظور فرمائے، اور میرا مولا کریم سن سنا کے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ بھائیوں، جس طرح کے بابن علم میں 19 دسمبر سن 2025 دا خطبہ جمعہ، پہلے تسی ماشاءاللہ خطیب اسلام مبلغ علیہ السلام پیارے بھائی جان مولانا قاری عبد المنان عامر صاحب حافظہ اللہ تعالی انہاں کولوں خطبات جمعہ سندے رہندے ہو، اور آئندہ خطبہ جمعہ تکمیل قرآن دے والے دے نالے دعا کرو اللہ قبول فرمائے، کہہ دو آمین۔ بڑی ہی خوشی دی بات ہے، ایک گاؤں اندر، ایک پنڈ اندر حفظ دی کلاس دا آغاز کرنا، پھر اختتام تک پہنچانا کوئی معمولی بات نہیں،
کچھ آ کے کسی شہر دے اندر ادارے دا چلنا اور بات ہے، کسی گاؤں اندر ایک حفظ قرآن دی کلاس چلنا اور بات ہے، پھر پنڈ اندر مکمل حفظ کرنا اور بات ہے۔ میں دعا گو ہاں جڑے بچیاں نے حفظ کیتا ہے، قاری صاحب نے محنت کی تھی، دعا کرو اللہ پاک دنیا تے بھی کامیاب فرمائے تے اگلے جہان بھی کامیاب فرمائے، کہہ دو آمین۔ اللہ جاندے قرآن بڑی شان والا، قرآن بڑے مقام والا، قرآن بڑی عظمت والا، اور میں اپنے موضوع دے شروع تو اس بات نو کرنا ضروری سمجھنا وا، 29 چک والے ہو، فیصلہ آباد دے باسیو، تسی مبارکباد حقدار ہو، پوری مسجد انتظامیہ، پورے گاؤں والے، کہ توڑے پنڈ دے بچے توڑے پنڈ دی مسجد دے اندر حفظ کیتا، دعا کرو اللہ انہوں تا حیات تا قیامت شاد اور آباد فرمائے، کہو آمین۔ انشاءاللہ اللہ فرمان گے۔ جیسے قرآن ہے نا کتاب بڑی شان والی، بڑے مقام والی، بڑی ہی عظمت والی ایک کتاب ہے۔ قرآن جا علم زمین تے کوئی نہیں، اور قرآن ایک انقلابی کتاب ہے۔ نبی پاک دے کول نا، اگر نہیں اے چلدا ٹھیک نہیں ہوتا تسی ایزی ہو جو جمعے دا ماحول برقرار رکھو، اللہ تعالیٰ تم جزائے خیر دے، کوئی مسئلہ نہیں انشاءاللہ۔ توجہ فرمانا، ایک انقلابی کتاب ہے۔ نبی پاک دے کول چند صحابہ کرام تشریف لے کے آئے، آ کے کہنے لگے سونے سانو مکے والیاں نے بڑا پریشان کیتا، بڑے سانو دکھ دیتے نے مکے والیاں نے، اسیں بیت اللہ چھڑنا چاہنے ہاں، مکہ چھڑنا چاہنے ہاں۔ ہجرتاں دو مشہور نے، ایک ہجرت مدینہ، ایک ہجرت حبشہ۔ نبی پاک دے کول آئے، کہنے لگے سونیا سانو مکے والیاں تانگی بڑا کر دیتا ہے، اسیں اتوں جانا چاہنے ہیں حبشہ دے علاقے اندر۔ آپ فرمان لگے میں توڑا ایک امیر مقرر کرانگا، حضرت جعفر طیار رضی اللہ تعالی، بولو رضی اللہ تعالی عنہ، اے توڑے امیر ہونگے۔ حضرت جعفر آئے، آپ فرماندے نے حضرت جعفر ادھر آئے نا، تو ایس قافلے والیاں دا امیر ہے تے سورۃ المریم یاد کر لے، تے تیرے کل کوئی بندہ پوچھے نا تو کون ہے، کتھوں آئے ہیں، توڑا دین کیے، تسی سورۃ مریم پڑھ کے سنا دینی ہے۔ حضرت جعفر کہندے نے میں سورۃ مریم یاد کر لی، نبی پاک نے قافلے والیاں دا مینوں امیر بنا کے نال بھیج دیتا۔ غور کرنا، توجہ فرمانا، آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پیغمبر دے یار، میرے پیغمبر دے پروانے، اینا ہجرت کر دیتی، ہجرت حبشہ، تے چل دیاں حبشہ دے علاقے اندر پہنچے۔ اوتھے پہنچن تو پہلا مکے والیاں دے چمچے پہنچ گئے۔ او چمچے جان دیو کہ نہیں، کئی چمچے ہوندے نے سٹیل دے، پلاسٹک دے، سلور دے چمچے ہوندے نے، کئی چمچے ہوندے نے دو لتاں والے، جان دیو نا، کئی چمچے ہوندے نے دو لتاں والے۔ اے اوتھے مکے جناب حبشہ دے علاقے اندر پہنچ گئے۔ نجاشی نو جا کے کہن لگے آ جڑے بندے مکے آئے نے نا، اینا دی گل نہ سنی، اینا اوتھے لڑائیاں پوا دیتیاں، کار دا دشمن بنا دیتا ہے، اے بندے ٹھیک نہیں۔ تے نجاشی بادشاہ بڑا سیانا بندہ سی،
بڑا دنا کہندا کوئی گل نہیں اگر رکھن والے ہوئے تے رکھ لان گے جے رکھن والے نہ ہوئے تے نہ رکھاں گے کیڑی گل ہے نجاشی بادشاہ نے بلا لیا حضرت جعفر تیار نو حضرت جعفر اے جناب حبشہ دا نجاشی بادشاہ اندے کول چلے گئے نے نا جا کے نے پوچھیا تسی کون ہو حضرت جعفر کہندے نے اسی مسلمان اچھا تسی مسلمان جے آئے کتھوں اسی مکے تو آئے اچھا مکے تو آئے جے کیوں آئے جے جی مکے والے سانو مار دینے سانو تنگ کر دینے اسی مارا کھا کھا کے اسی بڑے تنگ ہو گئے سان اسی تاں آئے اچھا مار دے کیوں نے کوئی تے وجہ ہوئے گی تونوں کیوں مار دینے اے کہندے نے اسی پڑھے لا الہ پڑھو اسی پڑھے لا الہ الا اللہ یہ کلمہ خدا سے ملاتا ہے یہ کلمہ خدا سے ملاتا ہے وحدت کا جام پلاتا ہے وہ داتا ہے سب کا کہو لا الہ الا اللہ اچھا تسی اللہ پڑھ دے ہو اے تنو تا مار دینے مینوں دسو تنو لا الہ الا اللہ پڑھایا کنے میں جن دی خاطر تسی کاروبار چھوڑ دیتا جن دی خاطر تسی اپنا علاقہ بھی چھوڑ دیتا اپنے بہنا بھائی تسی چھوڑ دیتے اے تنو پڑھایا کنے میں اے تنو سکھایا کنے حضرت جعفر کہندے نے جعفر پتہ ہے کون سی حضرت علی المرتضیٰ دے بڑے بھائی سکے بھائی حضرت جعفر تیار اے کہنے لگے او جنہیں سکھایا ہے او میرا ویر بھی ہے میرا پیر بھی ہے اونچی کو سبحان اللہ او میرا پیر بھی ہے میرا ویر بھی ہے اچھا او لوگ کہندے نے توڑا پیر کوئی نہیں او لوگو ساڑے وہابیاں دا پیر پیران دا پیر ساڑے پیرنگا تے پیری کوئی نہیں او جنہیں پتھرانو کلمہ بڑھایا او جنہیں شجرانو کلمہ بڑھایا او پیر میرا پتھرانو کلمہ پڑھا گیا او سیر آسمانوں کر کے راتوں رات آ گیا او قرآن جئی نعمت بخشی رب ذوالجلال او ساڈا او پیر جیڑا آمنہ دا لال او لب کے لے آوے ایسا کس دی مجالے او ساڈا او پیر جیڑا آمنہ دا لالے او نگانی سیوتاں چکی آئیاں جا جوانیاں او صدقے میں پیر سونا سید اللسانیاں او شرم و حیا والی چل گیا چالے او ساڈا او پیر جیڑا آمنہ دا لالے یہ تیرا بھی ہے کوئی ایسا تے سانو وکھا لے ہوئے کیڑا پیرم او فاطمہ دا بانا نام حسن تے حسین دان دنیا نو وال دس گیا رین سین دان او تر گئیاں قسمتاں جون رال بیٹھے نالے ہوئے ساڈا او پیر جیڑا آمنہ دا لالے ہوئے
اللہ اکبر اللہ غور کرنا حضرت جعفر کہندے نے او میرا ویر بھی ہے میرا پیر بھی ہے چاچا ویر بھی ہے پیر بھی ہے نا ہوندا کی ہے ہوندا نام ہے محمد رسول اللہ اچھا او رسول بھی ہے او نبی بھی ہے اے بادشاہ حبشے دا بادشاہ نجاشی جعفر تیار کولوں سوال کردا ہے اچھا رسول ہے رسول نہیں جی آخری رسول ہے او آخری نبی ہے او ختم نبوت دا سالار آیا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوہے نو ہے مارے آیا ان نواں نبی جگتے آ کوئی نہیں سکدا میرے نبی دے رتبے نو پا کوئی نہیں سکدا اللہ اکبر اللہ او آخری نبی ہے غور کرنا توجہ فرمانا اچھا جی جڑا نبی ہوئے نا جڑا رسول ہوئے نا اون دے ہوتے آسمان تو کچھ نازل ہوندا ہے کیا توڑے نبی تے کچھ نازل ہویا کہ نہیں ہویا حضرت جعفر کہندے نے او پھٹ میرے دماغ نے کام کیتا نبی پاک نے فرمایا سی جعفر جے کوئی پوچھے کون ہو تسی سورۃ مریم پڑھ کے سنانی ہے میرے دماغ اندر او گل آگی میں جلدی نال بولیا جی ساڑھے نبی تے قرآن نازل ہویا اگر اجازتاں دے ہونا تے میں تونوں سنا دے وانا جی سناؤنا حضرت جعفر بسم اللہ پڑھ کے شروع کر لگے نے نا اے مکے والے کافر مکے والے مشرک ایک کافران دا وفد کول بیٹھا ہے کہنے لگے بادشاہ نا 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 اوہ قرآن نہ سنی اچھا گل کیے اے تے دسن آیا کہ قرآن نہ سنی نا وہ ساڑھا لمحہ پینڈا اسی اے گل سمجھانا آیا قرآن نہ سنی وہ وجہ کیے کہنے لگے میں کر دے اولے نیڑے بلا لیندے نے ایویں ہی کردے نے تے جڑا انہاں کولوں قرآن سن لیندا ہے نا پھر انہاں دا ہو کے رہ جاندا ہے اسی انہاں لمبا سفر کیتا ہے اس واسطے کیتا ہے بھی سننا نہیں اللہ اکبر اللہ نجاشی بادشاہ سیاںا سی دنا بندہ سی کہنے لگا گل سنو اگر جے اے رکھن والے ہوئے تے آپا رکھ لیں گے جے نہ رکھن والے ہوئے تے آپا کڑ چھڑاں گے لہذا گل تو سننی چاہیے نا کو چنگا یا ماڑا دی گالتے سنو مسے چوب کرایا انہوں اے جناب والا چوب ہے حضرت جعفر نے بسم اللہ پڑھی بسم اللہ الرحمن الرحیم سورۃ مریم حفاظ اکرام تشریف فرمانے کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربہ نداء خفیا تے ایتھے پہنچے واذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلہا مکانا شرقیا جدو ایتھے پہنچے فکلی وشربی وکری عینا فاما ترین من البشر احدا فکولی انی نظرت للرحمن صوما فلن اکلم اليوم انسیا تے ایتھے پہنچ گئے قالا انی عبداللہ قالا انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا حضرت
تے جعفر تیار اے قرآن پڑھی جاندے نے ادھروں نجاشی اے بادشاہ روئی جاندہ ہے حضرت عیسیٰ علیہ السلام نو اے منن والے سی عیسائی سی نام منن والے سی روئی جاندہ ہے ادھر قرآن دیاں چڑیاں لگ گئیاں نے ادھروں بادشاہ دیاں اکھا اندر آنسواں دیاں چڑیاں لگ گئیاں نے روئی گیا ادھروں جناب سورت مریم دی تلاوت ختم ہو گئی اے بھی چپ کر گیا بادشاہ کہنے لگا انتی چک والے کاری عامر صاحب غور کرنا تکمیل قرآن میرا نوانے نا اے نجاشی جناب کہنے لگا حبشے دا بادشاہ کہنے لگا او مکے والے سن لو میں نو اللہ دی قسم میں نہ اے قرآن جھوٹا ہو سکتا ہے نہ اے نبی جھوٹا ہو سکتا ہے اللہ اکبر اللہ ہوئی نہ قرآن انقلابی کتاب او جنہ نے سنیا او جنہ دل لا کے سن لیا نام او نہ فوراً ہی من لیا تے گلاں دو ہی نے جنہیں دل لا کے سنیا ان دے زندگی اندر انقلاب آ گیا جنہیں دل لا کے قرآن پڑھیا ان دی زندگی اندر انقلاب آ گیا ہو نہیں سکتا میں نہیں مندا اگر قرآن دل لا کے پڑھیا جائے انقلاب بنائے دل لا کے سنیا جائے انقلاب بنائے دنیا دی کسے لوجک اندر کسے کتاب اندر اے نہیں لکھیا میں نہیں مندا میں نو سولی چڑھا دیتا جائے میں نو بھائے لا دیتا جائے میں نہیں مندا قرآن غور نال پڑھیا جائے قرآن غور نال سنیا جائے انقلاب بنائے ہو نہیں سکتا او یارو ہووے کیویں اے تے جنہاں نے قرآن سنیا میرے پیغمبر دے حبدار بن گئے میرے نبی دے یار بن گئے سن لو تیان دے نال نصیبین دے جن اڈے پھر دینے پہلے نانو اجازت سی آسمان والے دیان ایک گلہ سن دے سن میرے پیغمبر آ گئے آسمان تے داخلہ دا بند ہو گیا بڑے پریشان ہو گئے تے کی ویکھیا میرے پیغمبر قرآن پڑھی جا رہے نے میرے نبی قرآن پہ پڑھ دینے انہا جنہ نے قرآن سنیا تے قرآن نے آج بیان کیتا ہے وَإِذَا صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِّنَ الْجِنِّ يَسْتَمِعُونَ الْقُرْآنَ فَلَمَّا حَضَرُوهُ قَالُوا أَنصِتُوا فَلَمَّا قُضِيَ وَلَّوْا إِلَىٰ قَوْمِهِمْ مُنذِرِينَ جنہ نے قرآن سنیا جنہ نے میرے پیغمبر کولوں دل لا کے قرآن سنیا میرے پاک پیغمبر دے کولوں انہاں ساریاں نے کلمہ پڑھیا تے میرے پیغمبر دے مرید بن جاندے نے میرے پیغمبر دے غلام بن جاندے نے اور سنیے میرے ویراں جدے کناں در قرآن دیاں آوازاں پہ گئیاں او جناب انقلابی نہ بنیان اے سوالی پیدا نہیں ہوندان اے تے بس مسلمانان اوے پاکستان دیا مسلمانان ہون دے وقت دیا مسلمانان تو قرآن تو دور ہو گیا ہے تو قرآن چھڑ دیتا ہے تے قرآن تو دوری اختیار کر کے جگہ جگہ تے ذلیل ہو رہے ہیں ایک وقت سی میرے ویران جدوں لوگ قرآن والے سان او پکا سچا تو مسلمان
سہنا ادو جناب تیری دہشت بڑی سی نا ادو جناب تیرا روب بڑا سی نا اسی قرآن تو دور ہاں ساڈے بچے اے قرآن تو دور نے اینو جناب ہر فلمی ایکٹر دا نام آندا ہے ایتھوں میں بچہ کھڑا کر لواں کوئی نوجوان کھڑا کر لواں ہر فلمی ایکٹر دا نام آندا ہے ہر ڈرامے دا نام آندا ہے ہر فلم دا نام آندا ہے جے نہیں آندا تے اللہ دا قرآن نہیں آندا جے نہیں آندیاں تے نبی پاک دیاں احادیثاں نہیں آندیاں اللہ اکبر اللہ اے قرآن تو دوری ہے نانا میرے ویرو قرآن دے نیڑے آؤ قرآن نال پیار پالو نا تے قرآن نال یاری لالو نبی پاک فرماندے نے آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک فرماندے نے جڑا بندہ قرآن پاک دا ایک حرف پڑھ دے اللہ پاک 10 نیکیاں عطا فرمائے کنیاں نیکیاں اسی بولو کنیاں نیکیاں اللہ پاک 10 نیکیاں عطا فرما دینے اگے فرمایا الف حرفن لام حرفن میم حرفن جڑا بندہ قرآن دا الف لام میم پڑھ دے اللہ پاک 30 نیکیاں عطا فرما دیں اللہ اکبر اللہ ذرا سارے پڑھو ہاں بسم اللہ الرحمن الرحیم پڑھو پڑھے گی ماشاءاللہ بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم دے والا کنے حرف نے 19 کنے حرف نے 19 نو ضرب دو 10 نال کنیاں نیکیاں بنیاں 190 نیکیاں کنیاں نے 190 صرف بسم اللہ الرحمن الرحیم پڑھیا ہے تو میں 3-4 ہی پڑھ لے کنیاں نیکیاں بن گئیاں یعنی کہ دیکھو نا کلی بسم اللہ الرحمن الرحیم پڑھیے تو 190 نیکی ہے زیادہ نہیں کم از کم روزانہ ایک رکوع بندہ پڑھے رکوع نہیں پڑھ سکتا تو کم از کم ایک صفحہ تو پڑھے اے پڑھنا تیرا کام ہے اللہ پاک تیرے دل اندر قرآن دی محبت پیدا فرما دیں کے اور ایک ایک حرفوں 10 نیکیاں نے مل دیاں ہندیاں نے دور جو سے آئیاں نے دل دیاں او جنت دیاں حوران نالے ویک کے نکھل دیاں مولا نے قسمت تیری چنگی بنائی چٹھی آسمانوں احمد سرور نو آئی اللہ اکبر اللہ غور کرنا توجہ فرمانا میرے پیغمبر جناب انج کر کے صحابہ اندر بیٹھے ہوئے نے تے میرے پیغمبر دے سامنے غور کریے میرے ویران ایک نوجوان بیٹھا بڑا پریشان ہو کے بڑا غمگین ہو کے بیٹھا فرماندے نے او میرے ویر تو کیوں پریشان بیٹھا تو کون ہے آندا سونے میں مرصد فرماندے نے کیڑا مرصد آندا سونے فلاں بنے فلاں مرصد فرماندے نے مرصد تو کیوں پریشان بیٹھا سنیے میرے ویران تیرے دل اندر انقلاب کدوں آئے گا کدوں رب نال یاریاں لائیں گا حضرت مرصد کہن لگا محبوبان میں تاں پریشان ڈاکا مارن دی مینوں عادت چوری کرن دی مینوں عادت زنا کرن دی مینوں عادت شراباں پین دی مینوں عادت اے
یہ سارے کام میں کر لینا ہن میں مسلمان ہو گیا تے ہر چیز تو پابندی لگ گئی ہے ہر چیز تو میں رک گیا میں بڑا ہی پریشان ہاں میں صدقے جاواں جگ تو سونا تے جگ تو سیانا میرا پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم ایڈا سیانا تے اللہ پاک نے بندہ پیدا ہی کوئی نہیں کیتا جڑا میرا محمد سیانا سی صلی اللہ علیہ وسلم فرماندے نے او میرا مرشد جا تو چوریاں کر لیا کر آندا سونیا اسلام اندر چوری کیتھے فرماندے نے میں دسنا مکے چلا جانا مکے دی جیل اندر قیدی نے نام جنہاں نے کوئی چھڑوان والا نہیں ہے جنہاں دا کوئی والی وارث کوئی نہیں اور میرا مرشد انہاں نو چھڑوا کے مدینے دے راہ پا دیا کر تیری عادت پوری ہو جائے گی رب اجر بھی دے گا انہاں غریباں دا کام بنیا رہے گا آندا ٹھیک ہے سونیا حضرت مرشد اے مدینوں چل پیا تے چلدا چلدا اے مکے اندر پہنچ گیا ہن میں ویکھاں کہ قیدی کدھر بند نے ایک بی بی روٹیاں لے کے جا رہی ہے ایک کار اندر داخل ہوئی نا اندے اندازہ لگا لیا ادھر ضرور قیدی ہون گے رات دا انتظار کردا رہیا نا رات ہو گئی چاندنی رات نا رات ہو گئی جناب انج کر کے اناک توجہ اناک نامی عورت اپنے چبارے تے کھڑی ہوئی ہے انہیں سیان لے آنا کہنے لگی وے مرشد تو میں نو مرشد ہی لگنا ہے کہ رے مرشد نہیں ہے حضرت مرشد کہنے لگے ہاں بی بی میں مرشدیاں اللہ اکبر اللہ حضرت مرشد نے اتاوے کھیان اے تو بی بی ہے میری محبوبہ ہے اے وقت اندر جناب دورہ جہلیت وقت اندر اے میری محبوب ہے اے نے بھی پہچان لے آنا اناک نامی بی بی کہنے لگی وے مرشد آج پھر تیری رات میرے کولوں ہی گزرے گی نا آج تیری رات میرے بستر تے گزر ہوئے گی حضرت مرشد کہندے نے او سنیے میرے ویران او نتیجہ کدے باسیان کنی دیر ہو گیا قرآن پڑھ دیان کنی دیر ہو گئی قرآن سن دیان داڑیاں سفید ہو گئیاں جوانیاں ٹل گئیاں نے رب دا بیلی نہیں بنیا او کدوں بیلی بنے گا کدوں رب نال یاریاں لائے گا کدوں رب نال پیار پائے گا حضرت مرشد کہندے نے نی بی بی جڑے نبی دا میں کلمہ پڑھیا جڑے نبی دا قرآن میں پڑھیا انہیں پرائیاں عورتاں نال رات گزارن نو حرام قرار دے چھڑیا نا اللہ اکبر اللہ تے جان دے ہو بیبیاں کے ہور کی کام میں اے بی بی کہنے لگی عورتاں کچھ کر نہیں سکتی اے کہنے لگی وے مرشد اگر تو میرے آنکھیں نہ لگا میں شور پا دے آنگی میں رولا پا دے آنگی چور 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 توڑے قیدی لجان والا چور حضرت مرشد کہنے لگے نی بی بی تو شور پا یا نہ پا ہونا جان جا سکتی ہے ایمان نہیں جا سکتا جان جاندی ہے جائے ایمان نہ جائے نا اس بی بی نے شور پاتا چور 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 حضرت مرشد فرماندے نے میرے پیچھے 8 بندے لگ گئے میں جناب مٹھا بند کر کے میں بھی دوڑ پیانا میں آکھیا ہن تسی مینوں پکڑتے نہیں سکتے دوڑ دیاں ایک غار اندر جا کے چھپ گیا اللہ اکبر اللہ اے لب دے لباندے اے پیچھے
پیچھے چلے گئے نام غار اندر داخل ہو گئے، لیکن میرے اللہ نے قرآن میرے اللہ نے انہاں دیاں اکھاں تو حضرت مرشد نو ویسے ہی اجل کر چڑھیا، سامنے نیچے بیٹھے سن، حضرت مرشد فرماندے نے میرے سامنے بیٹھے سن پر مینوں ویکھ نہیں سی سکدے، والا تیرے کم اللہ جو چاہے نا اللہ جویں چاہے نا جس ویلے چاہے کر کے وکھا دے انہوں اللہ کے آ جاندا ہے۔ کہن لگے انہاں نے تو پیشاب کیتا، پیشاب دیاں چھٹاں میرے چہرے تے آئیاں نا، لوگو میں اپنے چہرے ہوتے پیشاب دیاں چھٹاں نو برداشت کر لیا، لیکن بدگاری دا داغ نہیں لگن دیتا، کیونکہ قرآن میں پڑھ لیا ہے، نبی پاک دا کلمہ میں پڑھ لیا ہے۔ باہر دوڑ مٹھی ہوئی نہ واپس آیا، اس قیدی نو جناب موڑیاں تے جا کے دوار تے بٹھا دیتا ہے، پھر پار جا کے نام انہوں اٹھا کے بیڑیاں لگیاں سن، کہندے نے بڑا وزنی قیدی سی، بڑا وزنی قیدی، انہوں جناب اٹھا کے مدینوں باہر لے جا کے بیڑیاں کٹ کے مدینے دے راہ پا دیتا۔ اوے آئی مدینے دے راہ لوگوں جنہاں قرآن سنیا نا وہ قرآن والے بن گئے، انہاں چوریاں چھڑ دیتیاں، انہاں ڈاکے چھڑ دیتے نا، انہاں زنا چھڑ دیتے نا، اللہ پاک دیاں نافرمانیاں چھڑ دیتیاں۔ لوگوں سانوں بھی قرآن سن دیاں پڑھ دیاں بڑھا دیاں کنے ویلے گزر گئے نے، وہ جوان ہواں گا پھر ویکھی جائے گی، بڑھا ہواں گا پھر ویکھی جائے گی، وہ داڑھی سفید ہوئے گی تے پھر ویکھی جائے گی، تینوں پتہ ہے تیری داڑھی سفید ہونی ہے کہ نہیں ہونی، تینوں پتہ ہے تو بڑھا ہونا کہ نہیں ہونا، نی جندے زمان بریے تیری کی ذات نیند، نی جندے زمان بریے تیری کی ذات نیند، ایک دن ہونی تینوں قبر وچ رات نیند، اوتھے پیانا کوئی کرے گا ساس نیند، جنہ دے سنگ تو اج پریت لگائیاں، چٹھی آسمانو احمد سرور نو آئیا، لوگوں سن لو دھیان دے نال، آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت طفیل بن عمر دوسی رضی اللہ تعالیٰ عنہ اے مکے آن لگیا، لوہاں کے آن مکے جا رہے ہیں، دنا سیانا بندہ اوتھے نبی پاک کے لہذا نہ ان دی گال نہ سنی، ان دا قرآن نہ سنی، جڑا سن لیندہ ان دا ہو کے رہ جاندہ، بڑا سیانا دنا بندہ انہیں کرنا وچ روح دے بڑے پاکے نا اے داخل ہویا بیت اللہ اندر آندہ کی وینا ایک سونے دا چہرے والا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک دا چہرہ سونا سی کہ نہیں، اچھی بولو سونا سی کہ نہیں، سونا سی نا، تے ریس سونا دی کری دیئے کہ کوجیاں دی کری دیئے، بولو یار جگ تو سونا تے جگ تو سیانا سونا محمد صلی اللہ علیہ وسلم، تے میرا دل کر دیں میرے پاک پیغمبر دی حسن تے بھی گل ہو جائے، سن لو تے آن دے نال، او سونے نبی دا چہرہ چودھویں دے چاند وانگوں، جے سبحان اللہ ٹلی آئی پھر شیر کو نہیں سنانے، شیر بڑے کمال اچھی کو سبحان اللہ، او سونے نبی دا چہران چودھویں دے چاند وانگوں، کالیاں زلفاں لٹکن ریشمی کماند وانگوں، او موسی مٹھاس والان آسیاں دیاس والان، حسن سی پیاس والان شربت سی کھانڈ وانگوں، سونے نبی دا چہران چودھویں
دے چاند وانگوں حیا دیاں کاناں دوویں حیا دیاں کاناں دوویں اوپر کماناں دوویں او تیوڑی بغیر متھا چمکے جو کاند وانگوں چمکے جو کاند وانگوں او نک تلوار سونا منہ رخسار سونا او نک تلوار سونا منہ رخسار سونا موتیے دی طاقت کیے چمکے جو دند وانگوں سونے نبی دا چہرہ چودویں دے چاند وانگوں او صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینا طاقت والے ڈولے رستم سفند وانگوں لباں کٹائیاں ہویاں نال ملائیاں ہویاں لباں کٹائیاں ہویاں نال ملائیاں ہویاں لمبی تے باری داڑی دادے پابند وانگوں سونے نبی دا چہرہ چودویں دے چاند وانگوں آنو تے شانو سونا سارے جہانو سونا آنو تے شانو سونا او سارے جہانو سونا کس نے ورفانہ پایا رتبہ بلند وانگوں حسبوں تے نسبوں سونا وحبوں تے کسبوں سونا او تائیوں بلال لبدائے چیز پسند وانگوں سونے نبی دا چہرہ چودویں دے چاند وانگوں اے بیان کردا ہے میں ویکھیا ایک سونے جا چہرے والا قرآن پڑھ رہا ہے اے آوازاں طفیل بن عمر دوسی دے کناں اندر اے پہ گئیاں انہاں نے قرآن سنیا اے میرے نبی دے یار بن گئے میرے پیغمبر دے حبدار بن گئے او جنہاں نے دل لا کے قرآن سنیا او قرآن والے بن گئے او جناب انہاں نو جناب قرآن دی مٹھاس مل گئی نا جو فلسفیوں سے حل نہ ہوا نکتہ واروں سے کھل نہ سکا جو فلسفیوں سے حل نہ ہوا نکتہ واروں سے کھل نہ سکا وہ راز ایک کملی والے نے بتلا دیا چند اشاروں سے میرے پیغمبر نے مسئلے حل کر چھڑے نا میرے نبی نے ایک ایک چیز نو نکھیڑ کے بیان فرمایا ہے سن لو تے آن دے نال تورات آئی نام او بدل گئی نا زبور آئی نام او بھی بدل گئی او میرے ویرا انجیل آئی نا او بھی بدل گئی ایک قرآن آیا ایک قرآن قیامت تک باقی رہ گا انا نحنو نزلنا ذکر و انا لہو لحافظون اے قرآن دا ذمہ میرے اللہ نے آپ اٹھایا ہے او سنو اے قرآن والے ہو میرے قاری صاحب تشریف فرمانے میرے نبی نے کی فرمایا ہے آخری گلاں نے تے بڑیاں قیمتی گلاں میرے ویرا دو چار منٹ مینوں دینا تینوں سمجھ آ جائے میرے نبی فرماندے نے خیرکم من تعلم القرآن وعلمہ توڑے چو چنگا ہوئے میرے نبی نے نہیں فرمایا توڑے وچوں ایم پی اے چنگا بندہ توڑے وچوں ایم این اے چنگا بندہ چودھری سردار میاں صاحب وزیر اعظم وزیر داخلہ نہیں میرے ویرا اللہ دی قسم چنگا ہوئے جنوں ساری کائنات سردار پیغمبر محمد نے چنگا کیا ہے صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے خیرکم من تعلم القرآن وعلمہ
توڑے چو چنگا ہوئے جرا قرآن پڑھتا ہے اگے پڑھا دیندہ نا اے توڑے چو بہترین انسان ہے بہترین انسان ہے اللہ اکبر اللہ او مدنی دے لبانتے کلام رب دا بن کے آیا پیر سارے جگ دا بن کے آیا پیر سارے جگ دا او بھلی ہوئی قوم نو سیدھے رائے پا گیا جگاں دا پیر سارے جگ نو جگا گیا علم نشراغ لوگو سینہ میرے پیر دان ود کستوریوں پسینہ میرے پیر دان اور جڑی تھا گیا سونا او تھا مہکا گیا جگاں دا پیر سارے جگ نو جگا گیا حافظ قرآن اندی کنی شان اب بچیاں نے حفظ کیتا ہے نام اندے والدین دی کنی شان انہاں بچیاں دا کنا مقام ہے سن لو آمنہ جلال فرماندے نے 10 آدمی جنہ دے چلان مکمل جہنم وال ہو چکے نے نام حافظ قرآن اے آ جائے گا نام تے آ کے اس فارشاں کرے گا اللہ سونے میں حافظ قرآن نام میں تیرے قرآن دا حافظ ہاں اللہ میں سفارش کرنا ماں اللہ پاک فرمان گئے 10 بندیاں دی اپنے برادری وچوں اپنے بیلیاں وچوں اپنے رشتہ داراں وچوں انہاں دی سفارش تو کر دے اللہ پاک فرمان گے جنت لاٹ میں کر دیاں گا اللہ اکبر اللہ 10 بندیاں نو حافظ قرآن اپنے نال جنت لے کے جائے گا نا وہ پی ایچ ڈی کرنے والے ایک بندے نو جنت نال لے کے نہیں جا سکتے وہ کیمسٹری کرنے والے ایم ایس سی میتھ کرنے والے ایم انگلش کرنے والے ایم فیل کرنے والے اللہ دی قسم اٹھا کے کہنا ایک بندہ بھی جنت نہیں لے جا سکتے میرے چھوٹے چھوٹے حافظ قرآن میرے نبی نے فرمایا 10 بندے جنت سے لے کے جان گے انہاں دے والدین دی کتنی شان ہوئے گی کتنا مقام ہوئے گا جوڑی آ جائے گی نام انہاں دے سراں دے اوپر سنہری تاج ہون گے بڑے سونے تاج ہون گے لوگ کہیں گے نام نبی آ رہے نے نبیاں دی جوڑی آ رہی ہے پتہ لگے گا اے تے نبی نہیں آگے لوگ کہیں گے اے صحابہ آ رہے نے پتہ لگے گا اے صحابہ بھی نہیں آگے لوگ کہیں گے تابی آ رہے نے پتہ لگے گا اے تابی بھی نہیں آگے اے تبا تابی آ رہے نے اے تبا تابی بھی نہیں آگے اے ائمہ محدثین آ رہے نے پتہ لگے گا نہیں اے تام اما محدثین بھی نہیں آگے اچھا فرق کون نے یہ لوگ نے جنہاں نو اللہ پاک نے اولاد دیتی نا جنہاں نو میرے اللہ نے بیٹے عطا فرمائے جنہاں نو میرے اللہ نے بیٹیاں عطا فرمائیاں انہاں حافظ قرآن بنایا عالم دین بنایا آج اللہ پاک نے شان عطا فرما چھڑیاں نے اللہ اکبر اللہ آؤ جناب گل میں بھوک دی مکان لگا جے تینو جناب قرآن دی شان دا پتہ لگ جائے تینو جناب قرآن دی عظمت دا پتہ لگ جائے اسی آج قرآن تو دور ہو گئے ہیں اسی جگہ جگہ ذلیل ہو رہے ہیں اسی جگہ جگہ پریشان ہو رہے ہیں اگر چاہنا ہے جناب تیرے کار اندر خوشحالیاں آ جان اگر چاہنا ہے تیرے کار اندر برکت
رحمتاں آ جان، اگر چاہنا ہے تیرے گھر اندر رحمتاں آ جان، اگر چاہنا ہے کرو دکھ دور ہو جان، شیاطین تے بسیرا نہ کر سکن، اگر چاہنا ہے جھگڑے مک جان تے قرآن نال یاری لا لے، او قرآن نال پیار پا لے، جنہاں نے قرآن نال پیار پایا او دنیا تے بھی کامیاب نے، اگلے جہان اندر اوتھے بھی کامیاب نے۔ او کھول کے کان سن لو میرے بھائیوں تے بیگل مک گئی، او کھول کے کان سن لو میرے بھائیوں تے بہنانی، او پڑھ لو قرآن جے کچھ مرت بلنانی، اسی جہان ہوتے سدا بیٹھے رہنا نہیں، آج یا کل موت سیرے ہوتے آئی، چٹھی آسمانو احمد سرور نو آئی، آؤ بھائیو ذرا سوچیے گل نو، عمر گئی گزر کیڑی لب دے او بھول نو، او کل وچ کی دسو گے دربار آن، چٹھی آسمانو احمد سرور نو آئی۔ اللہ پاک سنو قرآن سے پیارا نصیب فرمائے، جو بیان کیتا اللہ قبول فرمائے۔ وما